شہر دے او یا پنڈ دے؟ میں پنڈ توں آں۔ ضلع نارووال، پنڈ آلو لال۔ آلو لال۔ آلو لال۔ آلو لال، ایہہ پنڈ دا ناں اے۔ ہاں جی۔ تے ریاضت وی کیتی اے یا اللہ دا کرم ہو گیا؟ جی، اللہ دا ای کرم اے۔ کوئی کدے پریکٹس نہیں کیتی؟ کوئی پریکٹس نہیں۔ ایڈی اتے تک جیہڑی اوہ جاندی اے آواز، ٹٹدی وی نہیں اے، ٹھہراؤ تاں جیہڑی جاندی اے اتے تک۔ بس کوئی پریکٹس نہیں اے، قدرتی۔ واہ، ایہہ تے بہت قسمت چنگی اے۔ ٹوٹل پنجاب دے جنے وی صوفی شاعر نیں، اچھا۔ اوہناں نوں پڑھنا، لیکن اوہناں نے نا دنیا دی حقیقت بارے بڑا لکھیا۔ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، کتے جیہا نہیں وفادار ڈٹھا۔ واہ واہ۔ ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ گھر مالک دا ہرگز نہیں چھڈدا، بڑی وار ترا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ او ڈنگ مارنوں کدے نہیں سپ رہندا۔ بے شک۔ کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ واہ۔ تے بنا مطلبوں کوئی نہیں یار بندا۔ بڑے یار بنا کے ویکھیا اے۔ تے واہ واہ کر کے، جس طرح تسی نہیں واہ میں واہ واہ کر رہی ہاں۔ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے شعر سنا کے ویکھیا اے، پر مزہ نہیں اللہ والی تار جیہا۔ بڑے واجے وجا کے ویکھیا۔ واہ واہ۔ یعنی کجھ وی کر لو، جو مرضی کر لو، جد تک تہاڈا تعلق اوتھے نہیں اے، جی، جی۔ سکون نہیں ہیگا تہاڈے کول۔ تے اگے اوہ لکھدے نیں کہ تسی مسجد چ وڑ جاؤ، مندر چ وڑ جاؤ، لیکن سناؤ، سناؤ۔ جس ویلے، مطلب، اوہ لکھدے نیں کہ مزہ نہیں اللہ والی تار جیہا، واہ۔ بڑے واجے وجا